اس کے باوجود قبر تے آخرت کی بڑی فکر ہے. حدیث پاک میں چاندے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ترمذی شریف ابواب الزہد باب فی ذکر الموت، اور ابن ماجہ مسند امام احمد جلد نمبر 1 صفحہ 63 کے اندر صحیح سند یہ حدیث موجود ہے کہ ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قبر تے چلے گئے، قبرستان جاندے نے تے قبر تے کھڑے ہو گئے تے زاروں قطار روئی جاندے نے، آنسو بہائی جاندے نے. پوچھن والا پوچھ دے، اے عثمان تانوں تے نبی پاک نے ڈائریکٹ جنت دی بشارتاں دتیاں نے، تانوں تے نبی پاک نے زبان نبوت نال جنتی قرار دیتے ہیں، اے عثمان اینا ڈر قبر تے کھلو کے اینا فکر ہے. کہنے لگے اے اللہ دے بندے اندے وچ کوئی شک نہیں، نبی پاک نے مینوں جنت دی بشارتاں دتیاں نے. اسی نبی نے یہ بھی فرمایا کہ اے میری امت دے لوگوں، اے جڑی قبر ہے آخرت دی منزلاں دے وچوں سب تو پہلی منزل ہے، آخرت دی گھاٹیاں دے وچوں سب تو پہلی گھاٹی ہے. کبھی تو بھی فکر کیتا ہے اپنی امی ابو دی قبر تے جایا کر، عام مسلماناں دی قبراں وچ جایا کر، جا کے دعا کریا کر. قبرستان جان دے دو مقصد نے، قبرستان جان دے تے قبر دی زیارتاں دے دو مقصد نے. ایک تے قبر والے واسطے رب کو دعا کرنا اللہ انہوں معاف کر دے، تے دوسرا بندے نو اپنی موت بھی یاد آ جاتی ہے کہ اے اج قبراں دے ستے نے، کل میں بھی ایتھے آنا ہے. اللہ اکبر اللہ. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ساروں قطار روئی جا رہے نے، اینا روئے آپ دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی، بھیج جاندی ہے. تے پوچھن والا پوچھدا ہے اینا ڈر؟ تے کہنے لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آخرت دی منزلاں دے وچوں قبر سب تو پہلی منزل ہے. جیڑا بندہ قبر دی گھاٹی وچوں کامیاب ہو گیا، اگے بھی امید ہے انہوں کامیابیاں مل جان گیا، لیکن جڑا بدبخت ایتھے ہی قابو آ گیا، قبر سے قابو آ گیا، ان واسطے اگے بھی مشکلاں نے. اللہ اکبر اللہ. قبر مروڑے جویں کولو مروڑ دا، گنے دیا ہڈیاں جویں ویلا نہ توڑ دا، بنا خدا دی اوتے کاکھ نہیں جے چھوڑ دا. اللہ بچاوے ساڈے تئی. آو اج فکر کر قبر دا، قیامت دا. تو لوگاں تے ظلم کرنے، انہاں دے پلاٹ قبضے وچ لینے، گھراں تے قبضہ کر لینے، مال لٹ لینے، تیروں ڈر کوئی نہیں. ایک دن تو قبر وچ بھی جانا ہے، حساب کتاب بھی دینا ہے، رب دے سامنے بھی پیش ہونا ہے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جیسے عظیم بندے یہ بھی رب کو روئی جا رہے ہیں. آپ کی شہادت